ذرا قرآن سننا ذرا ان المسلمین والمسلمات کہو سبحان اللہ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ آئیے ذرا غور کیجئے، مسلمان مرتے مسلمان بیبیاں، مومن مرتے مومنات عورتاں، اگے آئیے نا اللہ دے فرما بردار مرتے فرما بردار بیبیاں، سچ بولن والے مرتے بیبیاں، صبر کرن والے مرتے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، اللہ کولوں ڈرن والے مرتے بیبیاں، صدقہ کرن والے مرتے صدقہ کرن والیاں عورتاں، روزہ رکھن والے مرتے روزہ رکھن والیاں بیبیاں، اپنے جسماں دی حفاظت کرن والے مرتے عورتاں، اللہ دا ذکر کرن والے بہت زیادہ مرتے عورتاں، اللہ دے نے اسی انہاں واسطے اجر عظیم تے بخشش تے اعلان کر دیتے نے۔ جنت دیاں گا کنہاں نوں جنہاں میرے کولوں ڈرنا ہے، بول دے نہیں، جیڑے دنیا دے اندر سبقت لے جاندے نے نیکیاں کرن دے اندر عمل کرن دے اندر، جیڑے عمل کرن والے نے تے سن لو جنت انہاں نوں لبنی ہے۔ میرے بھائی قرآن کی کہندا پیا والسابقون السابقون، کہو سبحان اللہ، والسابقون زندہ آباد زندہ آباد حافظ محمد یوسف پسرونی صاحب، خلیل برادران صاحب زندہ آباد۔ آئیے ذرا تسی بھی نیکی لے لو کہ ساریاں میں ہی لینی لے تسی بھی دے دو پیسے کوئی۔ ہاں جی، والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الآخرین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون باکواب واباریک وکاسم من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما کانوا یعملون۔ اللہ دے نے تو سبقت لے جا نیکیاں کرن تے پھر کی ہوئے گا؟ میں قیامت دے دن تینو جنت دیاں گا جدیاں پلنگ سونے دیاں تاراں دے اونے ہوئے ہون گے، ریشم دے تکیے لگے نے، جنتی آمنے سامنے بیٹھے نے، متقین علیہا متقابلین آمنے سامنے، تے یطوف علیہم ولدان مخلدون، تے بچے جڑے نے پلنگاں دے دوالے پوندے پھر دے نے، انہاں نے آپ کھورے اچ پھڑے نے تے ایویں لگ دے نے جویں لال تے جواہر پوندے پھر دے نے۔ تے اللہ آندے نے جدوں آؤ گے پھر میں تھانوں پھل وی دیاں گا جیڑے پھل تیرے کنا نے سنے نہیں، اکھاں نے ویکھے نہیں، زبان نے چکھے نہیں۔ تے اگلی گل سن لے، پھر روسٹوئے پرندیاں دا گوشت جیڑا ہے وہ بھی تینوں ملے گا۔ حدیث چاہندا ہے ایسرا پرندہ پلیٹ چ روسٹ ہو کے پے کے آئے گا تے وچوں آواز آئے گی جنتیا کھاندا نہیں۔ تے وحور عین، موٹیاں موٹیاں اکھاں والیاں حوراں وی ہونیاں جے، او بول دے نہیں یار کی ہویا جے؟
ایتھے اپنی بیٹی دے بہن دا رشتہ کرنا ہوئے بابے دی جُتی ٹوٹ جاندی ہے رشتہ لب دیاں پرا جڑے نے پریشان نے جتھے رشتہ کرنا ہے ادھروں پوچھدا بندے کیویں دے نے اے منڈا کیویں دا اللہ دے نے تو ایک دینی ہے 100 پن چھان کرنا تے میں تینوں 70 دینیاں نے میں کچھ نہیں ویکھنا بول دے نہیں ہن کی ہویا جی گردن لمبی نازک پتلی وہ جڑیاں ہورا ملنیاں جنا بولو دے صحیح تو ہی تے جویں ہورے خان دے چکر چ بیٹھے ہو گردن لمبی نازک پتلی تے جیوں کر گردن مورا آواز بریک لطیف جو کوئل ساون وچ چکورا اچا نک عجائب پتلا وچ بھلاک سہاوے اوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور باں لکاوے آنکھ فراخ جو مشرگاں آنے تے کجل دی وچ داری بہت سیائی بہت سفیدی تے آلہ حسن بہاری مل اونا دا دنیا اندر حق میں رہی تھے ادا کرنا جے نو چک والے ہو تے بیبیو تسی بھی پریشان نہ ہو پتہ نہیں سانو ہورا لبڑیاں نے کہ نہیں جیڑیاں تیرے بندے نو ہورا ملنیاں نے اونا تے تم مڈیٹر ہوئیں گے جیڑی زنانی نیک عمل کمائے گی بول دے نہیں ہونے جیڑی زنانی بیبیو جیڑی زنانی نیک عمل کمائے گی ہر ایک ہور انو پچھنو آئے گی ساریاں ہوراں اتے حکم چلائے گی اللہ اکبر دعا تیرے بندے نو بھی مل جائے بلے ہونا بندہ اور کاٹا کریج گئے تو بی بی جنت چوئے کئی بندے آنے بی بی ہیں ہاں بالکل ٹھیک ہے توجہ ادھر میرے وال ہورا ملنیاں نے حق میرا ایتھے ادا کرنا جا رمضان آ رہے ہیں رمضان حق میرا ادا کر لو روزے رکھ لو روزے رکھو گے نا انشاءاللہ جیڑے گھر چ سری نہ پکے او گھر جیڑا یہودیاں دا گھر ہے عیسائیاں دا گھر ہے مسلمانہ دا گھر نہیں جے آئیے ذرا غور کیجئے او جڑی جنت مل اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی یہ روزہ رکھن والے قیامت نو آؤں گے صرف ہو رہا ہی نہیں مثل الجنت اللتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وہ جنت ایسی جے جتے دودھ دیاں نہراں شراب دیاں نہراں پانی دیاں نہراں شہد دیاں نہراں ہر پاسے لہراں بہراں وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دیاں نہراں ہیں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹھان دے محل ہونگے وہ ایک کستوری نال لگے ویچ گارے ہونگے کٹ سونے دی کٹ چاندی دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف ضروری دا ماشاءاللہ میں کہنا جڑے نو چک جوئیاں لے چاہے سن اللہ جنت چاہیے سامنے بانا یہ تھے بھی تیریاں نعمتہ کھائیے تے قرآن پڑھیے مزہ بہت آئے گا اللہ نے بالکل کرنگا اللہ وابی نہیں ہے نا پوچھنا کتھے لے آئی فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ ولکم فیہا ما تشتائی
انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم. ہاں وجی مولانا ارشد خلیق صاحب اللہ نے تے نقطہ بڑا بیان کیتا ہے. اللہ نے میں تھوڑا دنیا چ بھی یاراں تے آخرت چ بھی یاراں تے وما تشتہی انفسکم. اللہ نے جو میں چاہنا وہ تو دنیا چ کر کے وکھا. میری جنت چ جو تو چاہے گا میں تینوں عطا کر دیا. ایتھے میری چاہت جنت چ تیری چاہت. سبحان اللہ. کیوں؟ نزلا من غفور. میں تیرا میزبان ہونا ہے تو میرا مہمان ہونا ہے. تو پھر کی دیاں گا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی. وہ ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے جدوں آئیں گا تینو VIP پروٹوکول دیاں گا. اللہ کیویں فرمایا وسیق الذین اتقوا ربهم الى الجنۃ زمرا حتی اذا جاء وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم. سلام. اللہ جنہیں آئے نہیں نا تیرے بندے بندیاں سارے انو جنتی بنا دے. دعا کر دیو اللہ پدوں نو جنت کٹھیاں کر. اچھا اللہ سارے انو اللہ کٹھیاں کر. سارے انو اللہ انہ دے باپ نو بھی جنت الفردوس اعلیٰ مقام. ساڈی ماں نو اللہ صحت عطا فرما. سلام علیکم. ادھر میرے حال ویکھو میرے حال. سلام علیکم طبتم فادخلوها خالدین. جدو جنت جانا جے اے جے اصلی جنت. ایک پاک پتن بھی بیستی موری ہے او دی کتے گیا ہے بیستی موری ننگن گیا. میں نالے بہیستے نالے موری بول دے نہیں. او جنت دا پہلا دروازہ مکے تو بصرہ جنہ چوڑا ہونا ہے 1350 کلومیٹر چوڑائی ہوئے گی. جنہیں درمیان چو نگنے انہوں نے قد 5 فٹ 6 فٹ نہیں ہونے 90 فٹ. قد باب آدم جی دے 90 فٹ. جوانی نبی عیسیٰ دی 33 سالہ. حسن نبی یوسف دا. آواز نبی داود دی. صبر نبی ایوب دا. بولی آمینہ دے لال دی. اللہ اکبر. جانا ہے نا جنت انشاءاللہ. اللہ اکبر کبیرہ. جنت دے اندر جانا ہے تے نال زبان تے کی ہوئے گا وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي. اللہ سانو انہاں لوکاں جو کر دے ہاں. وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. اللہ تیرا قرآن بڑا سچا ہے. جدے تے چٹھی اتاری ہے تیرا نبی سلطان بھی سچا ہے. اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما. تیرا در چھڑ کے بولو بولتے نہیں گئے. حاجی عمر بولتے نہیں گئے. تیرا در چھڑ کے کتھے جاواں میں کنو دل دا حال سناواں میں. وہ کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینو وکھا دے تو. تے گل بڑی باکمال. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سیر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. سبحان اللہ. ایک خیر دا چٹکا پا دے تو. دل قدسیاں دے تڑپا دے تو. گل بڑی باکمال. اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں. ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں. ساڑے پاپاں دی گٹری پھول نہیں.
ایک نظر حیا دی پا دے تو اللہ سانو اس گل تو انکار نہیں پاپی ساڈے جیا وچ سنسار نہیں پر تیرے جیا کوئی غفار نہیں جا بخش دیتا ہے فرما دے تو او کدی یاروں نو رات نو اٹھ کے مناؤ دے صحیح کدی منایا جے کہ نہیں بولو ایتھے تھوڑا روئیں گا مول بہت ہے تاتا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون نرم تے گرم بستر میرا 1000 والے موگے اور 500 والے شروع ہو شیر پڑھن تا 500 کر دے گے اللہ اکبر کبیرہ رومال کدھر گیا میرا ذرا غور کیجئے توجہ ادھر میرے وال میں جڑی گل کر تاتا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون نرم تے گرم بستر چھڑ کے رات نو کدی او دینا چکی جو کے او کدی اینا ٹنڈا جو پانی کٹ کے ویکھتے صحیح کدی ویکھے کہ نہیں الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اوہ چھاڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو گل بڑی با کمال جے اللہ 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 واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی واوا صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو واوا لذتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واوا نیندر اس خماری دی اگ لاوا میں لیف سرانے نو واوا لذتی رات قیام اندر نشے واوا نی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر قیام کرے آجے تراویاں پڑھے آجے کئی بندے آدھے نے تراویاں نوی رہن بھی دیو تے کونی روزے رکھی جاؤ من ساما کاما من ساما رمضان ایمان و احتسابا غفر من کام رمضان جنہیں رمضان چ قیام کیتا ہے نفل پڑھیا کرو انہاں نفلان دا بڑی عظمت جے تراویاں پڑھنیاں نے کہ نہیں بولو او بولو بھی تراویاں پڑھنیاں نے تے قرآن بھی کسرت نہ پڑھنے ایتھے 10 نیکیاں نے چند چڑھ گیا ان 70 نیکیاں نے رمضان چ قرآن پڑھی جانا ہے ایک بندہ نفلہ چ منگدا ہے ایک بندہ دعا چ منگدا ہے ایک بندہ قرآن پڑھدا ہے تے اتو آواز آوندی ہے جڑا دعا منگدا انہوں ملے گا جڑا نفلہ چ منگدا انہوں ملے گا تے جڑا قرآن پڑھدا ہے وہ منگدا نہیں وہ قرآن ہی پڑھی جا رہا ہے اتو آواز آوندی ہے تو قرآن پڑھی جا تینوں بغیر منگن تو عطا کری جاواں گا ایتا نہیں مکریاں یہ رات مک جانی اللہ تعالیٰ وی ضیاء الرحمان دی اس محبت نو عقیدت نو اللہ قبول فرمائے تھوڑے بھی سارے دی عقیدت محبت قبول فرمائے آج دے اس پروگرام نو ساڑھے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے جو سنے سنایا اللہ عمل دی توفیق دے یہ رمضان دا مہینہ ہے شہر رمضان اللذی انزل فیہ القرآن یہ وہ مہینہ ہے جدے اندر اللہ نے قرآن نو نازل کیتا ہے تے قرآن تے رمضان دا پچ بڑا گہرا تعلق ہے
الصیام والقرآن یشفعان، یعنی کہ رمضان تے قرآن آپس کٹھے نے. ادھر میرے ال ویکھو، آپس دے اندر کٹھے نے. رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے. رمضان چ قرآن پڑھنا ہے، جنی کثرت نہ پڑھیا جائے. پڑھو گے کہ نہیں؟ بولو یار میرے نہ وعدہ کرو قرآن پڑھو گے، فیس بک دی جان چھڈو گے. دیکھ لیا جی. اور رمضان دا مہینہ نہیں چھٹی کرا دیو. جیڑی فیس بک تے انگل چلنی ہے نا وہ قرآن تے چلنی چاہیے. تے آ جڑی فیس بک تے انگل چلانا نا، ادھر میرے ال ویکھ، فیس بک تے انگل چلانا ہے، ان انگل نے قیامت نو کہنا تو فیس بک تے چلانا رہا ہے. کیوں؟ انہاں نو زبان مل جانی ہے. الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. یار اے جڑی انگل ہے انہیں بھی قیامت نو تیرے خلاف گواہی دینی ہے. انگلاں نے، ہتھاں نے، تیرے پیراں نے بھی تیرے خلاف گواہی دینی ہے. یہ نہ کتے رہی کہ انہاں ہتھاں نے تیرے سکے نے بڑے، انہاں نہ گناہ کریں گا، انہاں بول بول کے کہنا ایتھے زباناں لگیاں ہونیاں نے، تے زبان بند ہو جانی ہے. اللہ تعالیٰ سانو صحیح مانے اچ کتاب و سنت دا سچا تابعدار بنائے، اور سانو اللہ زیادہ تو زیادہ قرآن پڑھن دی، روزے رکھن دی اللہ توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین. تھوڑا جہا دس دیو کہ بچہ تا نہیں آیا لاہور سے مقابلہ ایران دی طرفوں. اچھا، عبداللہ شاہ قلقاری سے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید. اللهم بارک علی محمد وعلى آل محمد كما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید. اے قاری صاحب میرے ماموں جڑے نے وہ کی نے؟ انصر تے ماموں اکرم فوت ہوئے نے، انہاں دی بخشش واسطے دعا کرنا. انصر صاحب دے ماموں اکرم صاحب فوت ہوئے نے، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے. اللهم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہوں دیا قبران جنت دے بغیچے بنا. اللہ جنہیں میرے بچے، میرے بزرگ، میرے بھائی، میری ماما بہنہ بیٹیاں تشریف لے آئیاں، اللہ سب دا آنا قبول فرما، سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما. اللہ ساڑے حالات تے رحم فرما، ساڑے گناہاں نو درگزر فرما، ساڑیاں نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما. اللہ پائی ضیاء الرحمان دے والد محترم دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. اللہ انہاں دی والدہ محترمہ میری بھی ماں نے، انہاں نو کامل مکمل صحت ایمان والی لمبی زندگی عطا فرما. حضرت بھائی فاروق صاحب انہاں دی اہلیہ عمرے تے گئے نے، اللہ تعالیٰ انہاں دا عمرہ قبول فرما. ساڑھے بھائی عثمان صاحب پنجویں روزے جا رہے ہیں، پنجویں روزے بھائی عثمان بھی جا رہے ہیں. واہ جی واہ، ماشاءاللہ. انہاں دی میسز بھی جا رہی ہے، اللہ انہاں نو بھی خیریت معافیت نہ لے جائے اور لے آئے. ساڑھے بھائی ارشد خلیق صاحب نو بھی اللہ چھیتی لے جائے. وہ بولو بھائی ضیاء الرحمان نو بھی اللہ چھیتی لے جائے. مثلا مکے لے جائے، ہمیں پریشان کیوں ہو گئے؟ آہو مدینے لے جائے، مدینے لے جائے. اللہ تعالیٰ تھانوں بھی سارے نو مکے مدینے لے جائے تے ایسے مہینے لے جائے. کہو آمین. وہ دے خزانے آج کو کمی ہے. اللہ تعالیٰ جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. ساڑھے اپنا حاجی عمر صاحب یہ رہندے ہی مکے وے، درویش آدمی. اللہ تعالیٰ یہ دے رزق مال چلا برکات نازل فرمائے اور غیب دے خزانے چو اللہ مدد فرمائے. بھائی عبدالخالق صاحب آج چپ کر کے بیٹھے نے، ایک ہی گل خیر تے ہے. اللہ تعالیٰ بھائی عبدالخالق صاحب دے رزق سے برکات نازل فرمائے. اس طرح جتنے ساڑھے دوست احباب تشریف لے آئے سب دا آنا قبول فرما، ساریاں ماما بہنہ دا آنا قبول فرما. اللہ جڑے بے نماز نے نمازی بنا. اللہ میرے مائی باپ، میری اہلیہ، میرے بھائی جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل. فاطمہ ساڑی بہنے، اللہ انہوں نیک سوال نورینہ اولاد عطا فرما. اللہ ساڑی اس بہن نو نیک سوال نورینہ اولاد عطا فرما.
ਭਾਈ ਅਹਿਮਦ ਓੜ ਉਹਦੇ ਵਾਲਿਦੈਨ ਅੱਬੂ ਫੌਤ ਹੋਇਆ ਜੋ ਵਾਸਤੇ بھائی احمد صاحب دے ابو فوت ہوئے نے اللہ تعالیٰ انہوں دی قبر جنت دا بغیچہ بنائے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ساڈے بھائی مرتضیٰ دی والدہ محترمہ نو اللہ کامل مکمل صحت عطا فرمائے. جنہ دے والدین بیمار نے مجمع چ اللہ سب نو شفاواں عطا فرمائے. جنہ دے والدین دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين.